معاشی محاذ اتے چین تے پاکستان دے وچکار چینی کرنسی یوآن وچ دو طرفہ تجارت کرن دے بارے تعاون دی یادداشت ہو گئی۔ اس حوالے نال دوہاں ملکاں وچ ادائیگی دے متبادل آپشن دی راہ پدھر ہو سکدی اے۔ چین دے مرکزی بینک نے ایہنوں اک مثبت تے اہم پیش رفت قرار دتا اے۔ وسیلیاں موجب یوآن وچ ادائیگیاں نال اک ہور فائدہ ایہہ ہو سکدا اے کہ پاکستان نوں روسی تیل خریدن وچ وی مدد مل سکدی اے، کیوں جے چینی کرنسی روس لئی قابل قبول اے۔ خیال رہوے کہ پاکستان اس ویلے تیل دی ادائیگی امریکی ڈالر وچ کر رہیا اے تے روپئیے دی گراوٹ دے رجحان پاروں پاکستانی معیشت ڈاڈھے دباؤ دا شکار اے۔ آس اے دوواں ملکاں دا حالیہ فیصلہ ترقی دیاں نویاں راہواں کھولے گا تے ایہہ پیش رفت پاک چین دوستی وچ نویں دور دی بنیاد ثابت ہووے گی۔ پاک چین دوستی اتے بھارت ہی نہیں، سگوں امریکہ وی ڈاڈھی چنتا دا شکار اے، جیہدی وجہ چین دا خطے وچ ودھدا ہویا اثر و رسوخ اے۔ پاکستان دی تزویراتی اہمیت پاروں امریکہ تے بھارت دے ایہہ خدشے ٹھیک نیں کہ پاکستان تے چین دی دوستی خطے وچ امریکی اثر و رسوخ نوں متاثر کر سکدی اے، پر پاکستان ایہناں تعلقات نوں اپنی معاشی ترقی توں علاوہ قومی مفاد وچ وی ورت سکدا اے تے کر وی رہیا اے تے ورت وی چنگی طرح رہیا اے، جیہدی اک مثال پاک چین اقتصادی راہداری دا منصوبہ وی اے۔